علمیت د صداقت خلی نگین لگے امیر ختم نبوت شہاب الدین لگے امیر ختم نبوت شہاب الدین لگے علمیت د صداقت خلی نگین لگے امیر ختم نبوت شہاب الدین لگے امیر ختم نبوت شہاب الدین لگے د پوپل زید خاندان ورن خدمت کلی دی دوی پا عوام باندې کړي حسنات خلی دی او په هر انسان باندې کړي احسانات کلی دی په هر انسان باندې کړي احسانات کلی دی د خپل خیسته بابا د خپل جان نشین لګي امیر ختم نبوت شہاب الدین لگے امیر ختم نبوت شہاب الدین لگے علمیت د صداقت خلی نگین لگے امیر ختم نبوت شہاب الدین لگے امیر ختم نبوت شہاب الدین لگے دا علماء دیوبند نازولے بچے حق دا پار ہر میدان کی جنگے دلے بچے اور رمضان اختر تپا دلیل بندی من لے بچے رمضان اختر تپا دلیل بندی من لے بچے رمضان اختر تپا دلیل بندی من لے بچے علم عمل او تقوا بہت حسین لگے امیر ختم نبوت شہاب الدین لگے امیر ختم نبوت شہاب الدین لگے علمیت د صداقت خلی نگین لگے امیر ختم نبوت شہاب الدین لگے امیر ختم نبوت شہاب الدین لگے دخبل خیستا بابا پا حسین قربان بمنی بہر میدان کی ننگیال مرد میدان بمنی اصلی دشمنی دا یہود و قادیان بمنی اصلی دشمنی دا یہود و قادیان بمنی دنانو تیشان ورشاد دی امین لگے امیر ختم نبوت شہاب الدین لگے امیر ختم نبوت شہاب الدین لگے علمیت د صداقت خلی نگین لگے امیر ختم نبوت شہاب الدین لگے امیر ختم نبوت شہاب الدین لگے جمعیت العلماء فکری انار کی دے دادا حاجی سے ترغزو دا جہاد نارو کی دے دن قائد فضل الرحمن پپر ستارو کی دے دن قائد فضل الرحمن پپر ستارو کی دے دن قائد فضل الرحمن پپر ستارو کی دے شیخ عبدالحق شیخ حسن جان خود نیاز بین لگے امیر ختم نبوت شہاب الدین لگے امیر ختم نبوت شہاب الدین لگے علمیت د صداقت خلی نگین لگے امیر ختم نبوت شہاب الدین لگے امیر ختم نبوت شہاب الدین لگے مولانا سید گل بادشاہ کا ہزاروی بابا و شاہ منصور شیخ القرآن کا بیموری بابا و تنہا وجود باندی لخ کر مولر مفتی بابا و تنہا وجود باندی لخ کر مولر مفتی بابا و دا شیخ نزاز الحق دا حسن دا آئین لگے
امیر ختم نبوت شهاب الدین لگے امیر ختم نبوت شهاب الدین لگے علمیت صداقت خلی نگین لگے امیر ختم نبوت شهاب الدین لگے امیر ختم نبوت شهاب الدین لگے منم قاری اکرام الحق دا شیخ صابر نخدا پسنور سلسلوں کی دماہر نخدا قادیانیت پرویزیت لد خنجر نخدا قادیانیت پرویزیت لد خنجر نخدا دا ثوابی زلات دقا کل ورین لگے امیر ختم نبوت شهاب الدین لگے امیر ختم نبوت شهاب الدین لگے علمیت صداقت خلی نگین لگے امیر ختم نبوت شهاب الدین لگے امیر ختم نبوت شهاب الدین لگے احسان اللہ فاروق حسن د دنیا منم منا منا د دنیا کی دا مولا منم او ز سرمایہ د جمعیت العلماء منم ز سرمایہ د جمعیت العلماء منم د بخاری د شیخ خواجہ نظام الدین لگے امیر ختم نبوت شهاب الدین لگے امیر ختم نبوت شهاب الدین لگے علمیت دا صداقت خلی نگین لگے امیر ختم نبوت شهاب الدین لگے امیر ختم نبوت شهاب الدین لگے امیر ختم نبوت شهاب الدین لگے